حسین گلشن علی کا پھول ہے، حسین نور چشم بطول ہے، حسین کے جو قدموں کی دھول ہے، بطور سرما آنکھ کو قبول ہے، بطور سرما آنکھ کو قبول ہے، سچائی کو مان بن انجان، حسین کو بھی مان تو حسین کی بھی مان۔ انہیں آکھیا میری معذاللہ حکومت دے باغی آ رہے ہیں تاکہ میں لوگاں نو دسا جڑا میرے نال بغاوت کر گیا میں اے حال کراں گا۔ ایک شہر چ گزر اور چھتا تے چڑھ کے نظارہ پیا کر دیا، اچانک کسی نے سکیاں کھجوراں چھہارے مٹھی بھر کے سٹے، ایک جنت حضرت سیدہ سکینہ دے گود وچ لگی، چھوٹی بچی سی نا کنے دنوں دی بھوکھی سی، امام علی مقام دی بیٹی نے کھجور پکڑ کے منہ چ ڈالن لگی نا تے سیدہ زینب کھو لئی، کھو کے فرما دیا نا نہیں سکینہ دیکھی لوگ کدھر سانو صدقہ ہی نہ دے دے ہو، اسی محمد دی آلہ ساڑے تے سیدہ تے صدقہ حرام ہے کیونکہ سارا جہاں تے ساڑے صدقیاں تے پلدا ہے۔ فرما دیا سکینہ 2-4 دن تے یہ بھوکی ہور لے لے، دیکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر بندی رہے گی، قیامت تک تیرے نا دی ٹھڈیاں پانی دی سبیلاں لگ دی رہن گی۔ تھوڑا جا قافلہ اگے گزریا نا ایک اور شہر آیا، اس شہر دے لوگ بھی باہر نکل کے تے ویکھ رہے کہ قیدی آئے نے باغی آئے نے معاذاللہ، ایک مائی وڈیری نا سکی روٹی دے 2 ٹکر لے کے آئی، سیدہ زینب دے سامنے ٹکر کر کے نا روٹی دے کہنے لگی دھیے تو قیدن لگنی ہے، پیاسی تے بھوکی لگنی ہے تے پردیسر بھی لگنی ہے، روٹی کھا لے۔ او زینب ہے جیڑی مدینہ طیبہ دی سب تو امیر خاتون سی، او زینب حسین دی بہن جدا شوہر عبداللہ بن جعفر مدینہ دا سب تو امیر ترین تاجر سی، اتنی امیر عورت سی سیدہ زینب تے اتنی سخاوت مدینہ کر دیا سن کہ ایک دن امام حسین ورگے سخی نے آکے آکھیا بہن تھوڑی سخاوت کریا کر، کچھ بچیاں نے بھی جوڑ کے رکھ، تے اپنے ویر دا چہرہ چم کے فرما دیا نے ویرا میں فاطمہ دی بیٹی ہاں نا، مینوں انج لگدا جویں رب مینوں دیندا ہی بنڈن واسطے، رب مینوں تقسیم کرن دے دیندا ہے۔ او مائی نے جدو سکی روٹی دے ٹکر اگے پیش کیتے نا، نوجوانوں سیدہ زینب دا میں دکھ کی عرض کراں، ہٹا کے نا روٹی تے فرما دیا نے اماں اسی کو منگن والے تے نہیں، اسی تے آپ ونڈن والے ہیں۔ جدو آپ بول گیا نا تے او مائی رو پئی تے کہنے لگی نہیں بیٹی تو کون ہے؟ آپ فرما دیا نے اماں جڑے قیدی تے پردیسی ہون نا انہاں دیاں ذاتاں تے نہیں نا پوچھ دیاں۔ مائی کہنے لگی بیٹی میں تینوں ایویں نہیں پوچھ دی، مینوں تیری آواز سن کے نا کہ مدینے والی فاطمہ یاد آئی ہے، نبی دی بیٹی زہرا یاد آئی ہے۔ اج ہنے مہینے بعد ماں دا نام سنیا نا سیدہ زینب نے چیخ مار کے رو پئیاں، فرما دیا اماں تو مدینے والی زہرا نو کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی میں اپنی زبانی تے مدینے وسدی رہی مدینہ طیبہ سیدہ زہرا دی نوکرانی رہی ہوں۔ سیدہ زینب فرما دیا مجھے انہاں دیناں دی کو گل سنایا آج کہ مائی کہنے لگی نہیں دیئے میں روٹی دے ٹکر میں نہیں پئی دیندی، ایک دن میں نبی دی بیٹی دے کول بیٹھی ساں کہ سیدہ فاطمہ فرما دیا نے ماں جی کتھوں دی رہن والی ہوں کہ میں کہیا گئی سیدہ میں کوفے دی رہن والی ہوں، کوفے دا نام سن کے نبی دی بیٹی زہرا رو پئی، فرما دیا نے اماں کدے ویلا آوے گا تیرے کوفے جی کے قافلہ قیدیاں دا گزرے گا، انہاں پردیسیاں نو پانی پلا دیویں، انہاں نو بھوک لگی ہوے کہ روٹی کھلا دیویں، اج میرے کو روٹی تے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے کے آئی ہوں، نبی دی بیٹی دی گلی آواز آئی ہے، فرما دیا نے مائی او گل سنا دے اس دور دے اندر کی مدینے ویکھدی رہی ہے۔ مائی کہن لگی یاد آیا انہاں زمانے جے نبی دی بیٹی دی چھوٹی جی بیٹی زینب سی میں انہوں بڑیاں لوریاں دے کے پال دی رہی ہوں، سیدہ زینب رو پئی فرما دیا اماں ذرا دھیان نال ویکھ نہ فاطمہ دی ہوئی بیٹی زینب لائی دیاں چیخاں نکل گئی رو کے سیدہ زینب دے قدماں نوں جھپا ماریا کہن لگی ربا زندگی چ کیڑا دن وکھائے نبی دیاں بیٹیاں کدے بازاراں چ نام نہیں سی لیا گیا، لوگ انہاں دیاں حیاواں کردے نے
ایک ڈے بے حیا نے نبی دیاں بیٹیاں نو بازاراں چ لے آئے نے مائی رو کے کہن لگی سیدہ جاندیاں جاندیاں میرے لیے دعا کری جاؤ سیدہ زینب نے جولی پھیلا کے عرض کی ربا اس مائی نے پردیساں وچ سانو اپنا پرونا بنایا ہے جدوں محشر دا میدان آوے کہ مائی نو ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں مائی نے چیخ ماری اودی روح سیدہ زینب دے قدماں کی پرواز کر گئی لے سجنا اساں توڑ نبھائی جان تیرے نا لائی یہ کو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی قافلہ اتھو گزریا جنگلات بازاراں چ گزر دے ایک آگے ہور شہر آیا تے میں اگر انہاں شہراں تے منزلاں دا ذکر کراں علیحدہ عنوان نے ایک شہر چ کتنے واقعات گزرے ایک شہر دے اندر پہنچے اجے کوفہ نہیں آیا یحییٰ نام دا ایک یہودی اپنے مقام دی چھت تے بیٹھ کے تورات دی تلاوت پیا کردا تو رات پہ پڑھے تھے وہ کنا میں کسی دے قرآن پڑھن دی آواز آئی تسی سبحان اللہ نہ بھی بولو تقریر تے میں کاری جانی ہے یہ واقعات نے کہ جن واقعات نے سنا دیا مکہ دے سبحان اللہ دا تقاضا نہیں کیتا کہ میرے سبحان اللہ سناؤ میں کہنا بس اپنے دل دی تختی پہ غم حسین لے کے نال جائے گا بھائی اقبال سلطانی صاحب کو یحییٰ یہودی تورات دی تلاوت اپنے مکان دی چھت کرے وہ دے کنچ کسی دے قرآن پڑھن دی آواز آئی وہ آیت کیڑی پڑھا جڑی میں خطبے چ آیت پڑھی سی نا وہ آیت پاک دے کنا چ آواز سنائی دیتی انہیں دائیں بائیں دیکھا کون ایڈا میٹھا قرآن پہ پڑھ دے انہیں دیکھا کہ مکان دی چھت دے بالکل برابر ایک سر جا رہے اس سر دے لب پہ ہل دینے تے اے آیت دے لب چ آ رہی انہیں تورات بند کی تھی تے دوڑیا تے ویکھیا کہ میں ویکھا ایڈا سونا قرآن پڑھن والے ایڈا سونا کاری کون ہے انہیں جا کے جدو گلی چ اس طرح جاتی ماری نا اپنی چھت تو تے او دے تے پیرا تھلی زمین نکل گئی کہ سر ہے تھلے تن کوئی نہیں صرف سارے تے لب ہلے تے قرآن دی آواز آ رہی او تے لب اج قرآن پڑھن دی آواز آئی آیت ایسی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنقَلَبٍ يَنقَلِبُونَ یا یہودی دوڑ کے تیرے بلے گلی دے اندر آیا امام زین العابدین کہنے لگا کون ہے جڑا سر دے نال قرآن پڑھی جا رہا ہے کہ سر دے نال جسم بھی کوئی نہیں یہ بولتا کیویں میں امام زین العابدین نے فرمایا کہ مدینے والے محمد دا پتر حسین نوجوانوں نے قدم پھڑے امام زین العابدین دے کہنے لگا تیرا کی لگتا ہے فرمایا میرے ابو جان نے انہیں آخیا سیدہ جاندیاں جاندیاں میں ذرا محمد کا کلمہ پڑھائی جاؤ آپ نے فرمایا کلمہ کیوں پڑھنا چاہنا ہے کہنے لگا کن دے نال بول دے تے سارے دیکھے نے کن دے بغیر بول دے پہلی بار دیکھے آئے یہ دائے مقام دا نانا سچا نبی ہے کہنے لگا جلدی کر میں نبی دا کلمہ پڑھا دے امام زین العابدین یحییٰ نو کلمہ پڑھایا وہ یحییٰ کلمہ پڑھ کے نو مسلم ہو گیا اپنی برادری دا سردار ہے کہنے لگا ساری برادری کٹھی آ جاؤ کہنے لگا آجڑے نے دے قرآن پہ پڑھتے نے اج تو بعد میرے مرشد نے انہاں تے یزیدیاں نے ظلم کیتا آؤ میرے مرشد دا بدلہ لے لئی یہودی نے اپنی برادری نو نال لیا یزیدیاں تے حملہ کر دیتا کچھ یزیدیاں نو قتل کر دیتا کچھ یزیدی دوڑ گئے نوجوان کو یزیدین وہ یحییٰ دے سینے تے میدا ماریا انہیں امام حسین دے سر والا ہاتھ جوڑے قدم امام زین العابدین دے پھڑ لے او دی روح بھی پرواز کر گئی کہنے لگا سونیا قیامت نو نانے نو کہہ دیویں جدو غلاماں دی گنتی کرے وچ میری بھی گنتی کریا میری بھی گنتی کریا
کہندا کہ قیامت نو نانے نو آکھیا جو سونیا ان بھی یاد رکھیا جے بھی ساڈے غلام ہے واہ حسین تیری عظمت تو صدقے یزید نو خبر دیتی گئی کہ بازار وچ گزردے حملہ ہو گیا توجہ ہے تقریر سن کے صرف ٹر نہیں جانا ان واقعات نے اپنے ذہن چ رکھا جے تاکہ تانوں پتہ لگے کہ حسین حسین ایویں نہیں پئی ہوندی ایویں نہیں کربلا والیاں دا ہر سال ذکر 15 صدیاں تو کیتا جا رہا جڑے ظلم انہاں برداشت کیتے نے نا میں کیڑا کیڑا رنگ دیواں زمانے میں ستم لاکھوں ہوئے لاکھوں ستم ہوں گے مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہوں گے جڑے نبی دی آل تے ستم تے ظلم کیتے گئے نا مگر جو آل احمد پر ہوئے ایسے بھی کم ہوں گے نوجوانوں یزید نو دسیا گیا کہ بازار وچ حملہ ہو گیا انہیں آکھیا انہاں نو ہن بازار جو نہ لے کے گزریا جے کدھر بغاوت نہ ہو جائے لوگوں نو خبر نہ ہو جائے کہ میں نبی دے پتراں تے بیٹیاں نال آ کیتے کہنے لگا انہاں نو جنگلاں چ لے کے کوفے پہنچو سفر ہور ود گیا اگے بازاراں چ گزرنا سی جڑے معروف علاقے جتھوں قافلے گزردے سن ہن جنگلاں چ گزرنا رسول اللہ دی بیٹیاں دا سفر ہور لمبا ہو گیا تے تکلیف ہور زیادہ ہو گئی سلطانی صاحب جنگل چ پہنچے اس جنگل دے اندر ایک عیسائیاں دا گرجا ہے اس گرجے دی دیوار دے نال امام حسین دے سر والا نیزہ لگا کے نا تے سارے یزیدی سون لگے ایک یزیدی جدا نام سی ابو الخنوق انہوں یزیدیاں نے آکھیا کہ آج رات حسین دے سر دا تے حسینی شانہ دا پیرا تو دے گا ابو الخنوق نے امام حسین دے سر اقدس نو اس طرح کر کے نیزے نو دیوار دے نال لگا کے نا عیسائیاں دے گرجے دے نال تے او اس طرح ٹیک لگا کے بیٹھا تو دی اکھ لگ گئی جو ہی دی اکھ لگی نا تے انہیں اپنے خواب وچ ویکھیا کہ فرشتہ دوڑدا رہے تے فرشتہ لوگاں نو کہہ رہا ہٹ جاؤ رستہ بنا دیو کملی والے دوترے نو ملن آ رہے نے ابو الخنوق کہندا کہ میں بھی خواب وچ اٹھ کے کھلو گیا کہ ادھر حضور نے ہونا تے میں بھی زیارت کراں او فرشتے نے تھکا مار کے کہا ہٹ ادھر نبی پاک آ رہے نے کہنے لگا میں بھی زیارت کرنی میں بھی نبی دا کلمہ پڑھے اس فرشتے نے زور نال تھپڑ ماریا کہنے لگا نالے نبی دے پترہ نو مارنا ہے تے نالے نبی دیاں زیارتہ مانگنا ہے وہ فرشتے جدو تھپڑ مارے تے ابو الخنوق دی اکھ کھل گئی اور جے دے منہ دے تھپڑ جس سائیڈ تے لگا سی وہ ساری سائیڈ دی کالی ہو گئی جل گئی رنگ کالا ہو گیا اچانک نے دیکھا کہ ایک سامنے آدمی کھڑا ہے پادری وہ گرجے والا تے ایسا کر کے نا ہاتھ بن کے تے امام حسین دے سر وال ویکھی جا رہے سبحان اللہ ابو الخنوق اٹھ کے تلوار لے کے کھڑا ہو گیا تے پادری نو کہنے لگا کی پہ ویکھنے کہنے لگا اے سر کدھر کہنے لگا کیوں پوچھنا کہنے لگا میں اندر انجیل دی تلاوت پہ کردا سا تے اچانک مینوں انج دا نور نظر آیا کہ میں دوڑ کے اس چہرے نو ویکھیا تے میں ویکھیا نور نہیں اے تے حسین دے متھے چ نور دی لاٹ پہ نکلدی سی کہنے لگا کہ میں ادھے لبا چ قرآن سن کے نہ لطف پہ لینا کہ ساری زندگی مینوں انجیل پڑھ کے لطف نہیں ملے جڑا ادھے کول قرآن سن کے پیا ملدا ہے کہنے لگا کون ہے کہنے لگا کسی نو دسی نا یہ ساڈے نبی دا دتر ہے انہیں آکھیا کتنے ظالم ہو تسی کہنے لگا ساڈے عیسائیوں کو حضرت عیسیٰ دے گدے دا جدے گدے دے اوتے حضرت عیسیٰ سواری کر دے سن نا اس گدے دا کو کھورے پاؤں دا کھور تے اس کھور نو اساں جس مقام تے رکھے اس مقام دی اسی ہر سال زیارت کرن جانے ہیں وہ کہندا اسی تے اپنے نبی دے گدے دے کھور دا ادب کرنے ہیں وہ کتنے لانتی ہو تسی ہوئے اپنے نبی دے پتر دا ادب نہیں جے کیتا کہنے لگا آج دی رات کدے حسین دا سر مینوں دے میں تے 10 کنے پیسے لینے نہیں کہنے لگا کتنے دے سکنا کہنے لگا میرے کول 80,000 درہم نے میں سارے دے دے مانگا بعض کتابہ جو لکھا 10,000 درہم کہنے لگا سارے لکھ لا میں اپنی ساری زندگی بھی کمائی دینا پر ایک رات لی مینوں حسین دا سر دے دے ابو الخنوق نے دیکھا سارے ستے نے تے 10,000 دی دیاڑی پہ لگ دی تے رات دا ہی معاملہ انہیں امام حسین دا سر تھال چلا کے نا تے اس پادری نو دیتا نوجوان پادری سارے اقدس لے کے جدو اندر گرجے چ گیا تو انہیں سارے گھر والے کٹھے کر لے پانی دے نال نالے امام حسین دیاں زلفاں دھوندا ہے نالے کربلا دی ریت چہرے تو صاف کر دے
داڑھی مبارک صاف کر کے نا تے انہیں آپ دا سر اقدس تھالے چ رکھ کے تے سامنے اونچی جگہ رکھ دیتا تے آپ نیوی جگہ لے کے نا اپنے خاندانوں تے بیٹھ کے ساری رات حسین تلاوت کر دے رہے تے او پادری سندا رہا پادری سندا رہا صبح ہوئی نا ابو الخنوق نے پادری دا دروازہ کھڑکا کے آکھیا لو سودے دی رات موگی دو سار واپس کرو انہیں لالے سار واپس کیتا نالے 10,000 درم دیتے تے نالے آکھیا میں نے محمد دا کلمہ پڑھاؤ انہیں آکھیا کلمہ پڑھ کے کی کرنے کیا لگا تسا تے ظالموں کلمہ پڑھ کے حسین دا سر اتار لینا میں حسین دا اترے سر کو قرآن سن کے محمد دا کلمہ پڑھ گیا واہ حسین تیری عظمت تو صدقے جدو درم لے کے ٹورا لگے تے ابو الخنوق نو ابن سعد کہنے لگا کہ لیا اے ساڑی کٹھی کمائی ہے انہوں تقسیم کریے جدو کمائی نو تقسیم کرن جنگل چ بیٹھے نا او سارے درم تے دنا ٹھیکریاں بن گئے نہ دین رہا تے نہ دنیا رہی نوجوانوں ٹورے اگلے جنگل چ رات گزارنی سی اگلے جنگل چ جدو پہنچے نا تے خولی یزید دا فوجی ابن سعد نو کہنے لگا کہ اگر اجازت دے تے جنگل دے بالکل قریب میرا گاؤں ہے آج بڑے مہینے ہوئے میں گھروں آیا کہ جے اجازت دے تے میں بچے نو ملا ماں ایک رات میں گھر گزارا ماں ابن سعد کہنے لگا کہ پھر انج کر حسین دا سر بھی نال لے جا تاکہ تیرے گھر چ حفاظت رہے خولی ادھی رات ویلے جدو گھر پہنچے نا انہیں اپنے گھر چ ویکھیا بیوی تے بچے سوتے انہوں خیال آیا کہ میں حسین دا سر کتے رکھا تڑپ جاؤ گے نوجوانوں انہیں تندور دا ڈھکن اٹھا کے نا تے امام حسین دا سر تندور چ رکھ دیتا ڈھکن بند کر دیتا آپ جا کے کمرے چ لیٹ گیا کئی دنہ تک تھکیا سی نا ظالم خولی دی جڑی بیوی سی نا وہ بڑی عبادت گزارتے بڑی نیک عورت سی تہجد نماز پڑھ رہی اچانک دی نگاہ پئی کہ تندور جو سوراخی چوں اگ دے شعلے پہ نکل دے انہوں خیال آیا کہ میں تندور رات نو بجھا کے ستی سان اے اگ دے شعلے کیوں انہیں جدو تندور دا ڈھکن اٹھا کے اندر جھاتی ماری تے اے اگ نہیں اے حسین دے متھے دا نور ہے اس عورت نے بیکھیا کہ تندور دی اندر ایک دنیا آباد ہے نوجوانہ نے بیکھیا سیدہ زہرا بیٹھ کے پیاں روندیاں حضرت بی بی مریم آیاں بی بی سارا بی بی حاجرہ آیاں حضرت اماں خدیجہ الکبریٰ آیا کے پیاں روندیاں نالے حسین دیاں دلبا صحابہ دیاں نالے بی بیاں پاکاں پیاں روندیاں اس عورت نے جا کے کمرے دا دروازہ کھولیا یزیدی خولی دے منہ تے تھپڑ مارے ہڑبڑا کے اٹھیا کہنے لگی وے ظالما کتھوں آیا ہے کہنے لگا نہیں مینوں آرام کرن دے بڑیاں راتاں دے باندھے آیا کہنے لگی وے ظالما دس کتھوں آیا کہنے لگا میں تے باغیاں دے نال جنگ کر کے ماں جل آیا او کہنے لگی وے ظالما کنوں باغی پہ آیا آخنا ہے او تے مسجد نبی دا نمازی پہ لگدا کہنے لگی مینوں جاننی ہے کون ہے خولی کہنے لگا تو کیویں جاننی ہے کہنے لگی یاد کر پچھلے سال میں حج کرن مکے گئی سال تے میں ویکھیا کہ لوگ اجر اسود پہ چمدے نہیں اچانک ایک سونے دے چہرے والا کعبے دے اندر آیا لوگ اجر اسود چھڈ کے او دے قدم پہ چمدے نہ پوچھیا لوگوں اے کون ہے لوگوں نے آکھیا بی بی ادا نام حسین حجر اسود نو نبی نے ایک بار چومیا ہے انہوں نبی نے 8 سال چومیا کہنے لگی میں نو جاننی یا حسین کہنے لگی ظالمہ میں نو جاننی ہے میں نے انہوں تے زمانہ جان دے کی کر کے آئے کہنے لگا انہیں یزید دی حکومت دے خلاف بغاوت کی تھی میں دے نال جنگ کر کے دا سر اتار کے تے ہون یزید کو انعام لینا بی بی نے چہرے تے نقاب کیتا تے بار دروازے والتے گلی وال ٹور پئی خولی کہنے لگا کتھے چلی ہیں کہنے لگی ظالمہ ہون جے تیرے گھر ایک گھڑی تے پل بھی وس گئی نا میں قیامت نو حسین دی امی نو جواب کیڑا دے کہنے لگی جا کے بعد تیرا میرا رشتہ کوئی نہیں خولی کہنے لگا بچیاں دا خیال کر تیرے چھوٹے چھوٹے بچے نے بی بی مڑ کے کہنے لگی بے ظالمہ تو محمد دے بچیاں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کرا وہ اہل بیت دی نوکرانی نے گھر چھوڑیا میں تاریخ دی کتابت پڑھیا کہ اس دن تو بعد اس عورت نو کسے کدے دیکھیا ہی نہیں پتہ نہیں انہیں کہڑے جنگل سے جا کے کلی پا کے حسین دے نا دا ورد کر کے ساری زندگی گزار دیتی خولی دا نہ دنیا رہی تے نہ دین رہا
نوجوانوں خولی سویرے سارے حسین لے کے جدوں واپس آیا قافلہ ٹریا اتھے راستے چ کی منظر آئے میں اے دساں مینوں عرض کیتا کئی راتاں درکار نے الحمدللہ اتنے واقعات نے مگر میں اختصار نال عرض کراں ابن زیاد دربار چ کوفے پہنچے ابن زیاد نے حکم دیتا کہ امام زین العابدین کو قتل کر دیو شہید کر دیو سیدہ زینب سامنے آ گئی فرما دیا مدینے تو لے کے کربلا تک کربلا تو کوفے تک میں بولی نہیں پر ہن میں بولن لگی ہوں میں علی دی بیٹی ہوں آپ نے فرمایا بے ظالمہ مینوں نہیں پتہ قیامت کدوں ہونی ہے میں تقدیر خدا سمجھ کے چپ رہی ہوں مینوں نہیں پتہ قیامت کدوں ہونی ہے پر جے کسے زین العابدین ہاتھ لایا نا تے انج دی بد دعا کراں گی قیامت اج ہی آ جاوے گی فرمان لگی وے ظالمہ تینوں نہیں پتہ میں محمد دی بیٹی ہوں اے تو تے نبی دی نسل ٹرنی ہے اکو ہی تے چھڑیا جے ظالمو انہیں بھی شہید کر دیو کہ تے میرے نبی نانے دی نسل کی میں ٹرے گی فرما دیا میں انج دی بد دعا کراں گی قیامت اج ہی آ جاوے گی ابن زیاد ڈر گیا کہنے لگا جلدی کرو انہاں نے میرے دربار تو انج کرو جلدی جلدی یزید دا دربار دمشق تے ملک شام بھیج دیو لو بھائی اجے کوفے پہنچے اس زینب دے دکھاں نو کون جانے جڑی مدینہ دی شہزادی سے مولا علی خلیفہ بنے تے شہزادی بن کے مولا علی نہ کوفے آئی ایسے کوفے دے دروازے چ شہزادی بن کے گزری ایسے کوفے دے اندر یہ عورتاں نوں درس قرآن دیندی سی تے گلیاں بھر جاندیاں سن سیدہ زینب دا خطبہ سنن والیاں عورتاں دے نال اوہی گل امام زین العابدین حضرت مولا علی دی شہادت دے بعد آئی بی بی زینب کوفہ چھڑ کے مڑ مدینے گئی تے جدوں مڑ کے اج قیدن بن کے اس دروازے چ گزری نا تے سیدہ زینب نو خیال آیا آتے اوہی شہر ہے جڑیاں گلیاں چ کدے میں شہزادی بن کے گزری ساں آتے اوہی شہر ہے جتھے میں درس قرآن دیندی ساں تے لوگ کہندے سن علی دی بیٹی دا درس قرآن سنن چلیے اتے اوہی شہر ہے گرامی قدر حضرات اج اس دروازے چ سیدہ زینب قیدن بن کے گزریاں قیدن بن کے گزریاں میں کیڑا رنگ پیش کراں ملک دی نافی شرما کر دے تے رب کرے پڑھیاں قیدن بن کے شام نو چلیاں او علی دیاں جائیاں کوفے تو لے کے شام تک کیویں دے واقعات گزرے پھر عرض کراں گا یزید دا دربار آیا امام زین العابدین جڑے ویلے قیدی بنا کے یزید دے سامنے پیش کیتا گیا پیراں وچ بیڑیاں نے ہتھاں چ ہاتھ کڑیاں ادھر یزید دے دربار تے ڈھول پہ وجدے نے امام زین العابدین یزید نے حضرت امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری ایک نبی پاک دے صحابی بیٹھے نے کہن لگے ظالما نہ مار انہاں ہونٹاں نوں میں نبی نوں چمدیاں ویکھے آئی یزید کہن لگا کہ نبی دا صحابی نہ آیا میں تیرے ٹکڑے کر دینے سن فرما دینے ظالمہ صحابی دا ادب کرنا ہے او دا کردہ ہی نہیں جڑا نبی دے موڑیاں دے کھیڑ دا رہے آئی یزید امام زین العابدین کہنے لگا دیکھ تیرا بابا ہار گیا ہی میں جت گیا او دیکھ میرے نام دے ڈھول پہ بجا دینے امام زین العابدین چپ رہے ادھر دمشق دی جامعہ مسجد جمعے دی آواز آئی مؤذن نے پڑھے آؤ اشہد اللہ محمد رسول اللہ امام زین العابدین فرمان لگے اذان دینے والے آؤ جنہوں محمد کی قسم یہ تھی چپ کر جاؤ مؤذن چپ کی جاؤ آپ یزید نو فرما دینے اے اذان جو تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے کہنے لگا نانا تیرا ہی لگ دے فرمایا پھر تو ہار گئے حسین چپ گیا آئی کہنے لگا او کیویں فرمایا تیرے ڈول شام تک پاندے ہو جانے نے ساڈے نانے دی اذان اج بھی ہو رہی ہیں کل بھی ہوندیاں رہن گیاں قیامت تک ساڈے نانے دی اذان آوے گی کہ جدوں تک اذان ہوندی رہے گی یزید ہاریا رہے گا حسین جتیا ہی رہے گا حسین جتیا ہی رہے گا توجہ ہے تے بولے جو سبحان اللہ یزید نے سارے کٹھے کر لیتے انہیں ویکھے تے بغاوت ہو گئی لوگ حسین دا نا سن کے تے جانا قربان کرنے والے جب انہوں نے پتہ لگا کہ یزید نے شہید کرا دیتا ہے اتنا ظلم توجہ ہے امام زین العابدین دے سامنے ہاتھ جوڑ کے کہنے لگا 10 کی چاہنا ہے فرما میری 3 شرطیں کیا لگا بولو
فرما کل دمشق دی جامع مسجد چ جمعہ دا خطبہ میں دیواں گا کہنے لگا دوسرا فرمایا میں نے جلدی تو جلدی اپنی پردہ دار بیبیاں دے کول بھیج دے میں پکھا انہاں دا کی حال ہے کہنے لگا تیسرا فرمایا جتنی جلدی ممکن ہوندا سانو مدینے پہنچا دے کہنے لگا تینوں قبول میں نوجوان اگلے دن جدو دمشق چ جمعہ دا ویلا آیا نا تے امام زین العابدین جدو آئے تے آپ نے کپڑے تبدیل نہیں سن فرمایا اوہ امام حسین دے کپڑے خون والے کپڑے نا سرخ رنگ دے پہن کے جدو دمشق دی جامع مسجد حسین دا پتر آیا نا او یار 1400 سال بعد منبر تے بیٹھ کے میں کربلا دا واقعہ تے کربلا والے دا ذکر سناواں تے لوگاں دی چیخاں نکل دیا تے جدو کربلا والے نے آپ سنایا ہوئے گا سبحان اللہ امام زین العابدین دمشق دی جامع مسجد دے منبر تے بیٹھ گئے تے آپ نے کربلا دا واقعہ شروع کیتا کہ اج ساڈے نال ہوئی کی ہے لوگاں نے اپنے کپڑے پھاڑ لے رو رو کے امام زین العابدین جدو امام حسین دی شہادت دا قصہ سنا لوگ ٹکرا مار رہے مسجد دمشق یزید نے دیکھا اے تے سارا میرے خلاف ہو جائے گا معاملہ انہیں مولوی نے اشارہ کیتا جلدی کرتے جماعت کھڑی کر انہیں جماعت کھڑی کر دیتی امام زین العابدین اپنا کم کر چکے سن لوگاں دے اندر یزید کے خلاف نفرت ہو گئی یزید نے آکھا جلدی کرو انہوں نے کسی طریقے مدینے پہنچاؤ جلدی جلدی کوفے چو چلے جاتے یہ جلدی جلدی دمشق تے شام چو نکل جاون کدھر میرے خلاف ملک چ بغاوت نہ ہو جائے میری حکومت تو ہاتھ دھونے بہن نہ پہ جائے نعمان بن بشیر دی ڈیوٹی لگی کہ رسول اللہ دی بیٹیاں اپنی قیادت چلے جا نعمان بن بشیر نبی دی اہل بیت نوکر سی قافلہ دمشق چ ٹریا تے کربلا پہنچیا 3 مہینے دے بعد لاشاں اونجیاں جے بکھڑیاں پئیاں سیدہ زینب نے امام زین العابدین دے نال رل کے پہچان کے نہ تے اپنی لاشاں دفن کیتیاں کربلا دے میدان نوجوان ہن میں آخری راگ پیش کراں جدو مدینہ طیبہ قافلہ پہنچیا ہوئے گا سوچو کی حال ہویا ہوئے گا 6 مہینے بعد جدو آئی قافلہ مدینہ ٹریا سی تے سارے گئے سارے آج جدو قافلہ 6 مہینے دے بعد آیا تے صرف بیبیاں نے تے ایک زین العابدین نے قافلہ مدینہ طیبہ پہنچیا مدینے والے پوچھ دے نے امام حسین کتھے نے بیبیاں پوچھ دیا نے زینب امام حسین کتھے نے نوجوان پوچھ دے نے شہزادہ علی اکبر تے قاسم کتھے نے کوئی پوچھدا ہے پانچ سلمدار کتھے نے سیدہ زینب فرماندیاں لوگوں مدینے والے ہو ٹھہر جاؤ پہلے میں جا کے نانے نو اپنے غم سنا لواں لٹیا پٹیا قافلہ مدینہ طیبہ آیا آ کے نبی دی قبر ارمن جفے مار کے رونے لگ پئے امام زین العابدین روئی جا رہے سارے مدینے والے بھی اکٹھے آ گئے سیدہ زینب کے امام زین العابدین نانے دی قبر تے کھلو کے سارا کربلا دا واقعہ سنایا لوگاں دیاں چیخاں نکل گئیاں نہ کتاباں چ پڑھے آئے مدینے قیامت اس دیاڑے آئی جدو کملی والے دنیا تو پردہ کیتا مدینے قیامت اس دن آئی جب امام حسین کربلا وال گئے مدینے قیامت اس دن بھی آئی جدو لٹیا قافلہ مدینہ طیبہ آیا امام زین العابدین قبر نبی نو کلابہ مارے آؤ کہ رو کے کہندے نے سناواں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی